برا بن عازب کہتے ہیں میں رسول اللہ نو ویکھیا ینقل التراب علی زاری، جے ابو بکر مٹی چاہ رہے سن، عمر چاہ رہے سن، تے حضور بھی مٹی ہتھے چک کے لے جا رہے سن۔ ہاں جی، اساں دین دی خاطر تو کدی گل نہیں کیتی، مٹی دین دی خاطر چاہنا تو بڑی دور والیاں بات۔ اس دین دی طرف میں اس دین دیاں گلاں کرنا جس دین دے وچ رسول اللہ دے دسترخوان تے کٹے ہوئے ہاتھ والے صحابی آ جان، حضور دسترخوان چھوڑ کے اودے کول جا بیٹھن تے حضور فرمان نال لقمہ اودے منہ چ پاون، نال فرمان تینوں کون روٹی کھلاندا ہونا، تیرے کپڑے کون دھوندا ہونا۔ میں اس اسلام کی باتیں کرنا، میں اس اسلام دیاں گلاں کرنا جے غریباں دے بچے رو رہے ہون تے صدقے زکاتاں دے پیسے 500 روپے مہینے بعد بیوہ نو ملن، ارباں پتی زکات دا چیئرمین ہوئے پارٹی دا، لینڈ کروزر تے خود آندا ہوئے تے بیوہ اس کو مہینے بعد 500 1000 روپے زکات لین آوے تے لینا چ لگے تے ہاں جی تے اب 1000 روپے تے ایک ٹائم دی سبزی نہیں آندی، اس تو وڈا یتیمہ تے بیوہ دا کی مذاق ہو سکدا۔ میں اس اسلام دا قائل ہاں جے بچے بھکھے ہو رہے ہون تے اسلام اتنا ڈاڈا ہے، حضرت عمر دی کنڈ تے دانے لدوا کے تے آٹا لدوا کے انہاں دے گھر پہنچاندا۔ میں اس اسلام دا قائل، میں اس اسلام دا قائل ہاں 36 لاکھ مربع میل دے حکمران ہون حضرت عمر تے پھر کرتا ہے جو پواوے انہوں 36 پیوند لگے ہوں۔ بس میں اس اسلام دی ہمیشہ گلاں کرنا، میں کدی بھی نہیں کہا ایدی گل کرو کوئی ایدی گل کرو، میں کہنا کوئی یار دی گل سنا ملا، نہ لمے پینڈے پا ملا، نہ علماں وچ فسا ملا۔ جی دین حضور دا تخت ہوتے لے آنا ہے، توجہ۔ قیامت والے دن ہے جڑے گھوڑے نا، گھوڑے جہاد واسطے مولانا وہ پوری حدیث بیان کرنا ہے نا، پھر حضور نے گھوڑے دے گردن تے ہاتھ پھیریا، پھر حضور نے گھوڑے کیڑے کیڑے پسند سن یہ تو کدی کسی دسے ہی نہیں نا، صرف یہ کہتے ہیں میٹھا پہلے کھانا سنت ہے یا کڑوا، میں کہا یہ بھی تو دسو نا حضور کیڑے کیڑے گھوڑے پسند فرمایا، کیوں جی پھر حضور نے اس گھوڑے نو کیوں زیادہ پسند فرمایا؟ کہتے ہیں فتح دی خبر پہلے لے کے آئے، ابو داؤد شریف سامنے رکھ کے نہ سنانا لوگوں، گھوڑے حضور نو پسند ہیں لیکن گھوڑا وہ پولو واسطے نہیں، ہاں جی تے نیزہ بازی ہے، نیزہ بازی اسلام واسطے تھوڑے کھیڑ دیتے ہیں، یاشیاں واسطے کھیڑ دے، گھوڑا ہوئے جہاد واسطے۔ حضور فرمان دیں قیامت والے دن دی لد بھی نامہ اعمال وچ تولی جائے گی، کیوں جی تلنی کہ نہیں؟ دسو یار جے گھوڑے دی لد بھی قیامت والے دن اچھا گھوڑا اسلام واسطے ہوئے تو تل جائے گی، تے جڑیاں پرچیاں تسی 70 سال دتیاں نے نہیں تلنیاں، ہاں یہ بھی تلنیاں قیامت نو کہ اے پرچی تہاڈی اسلام دے حق وچ گئی یا اسلام دے مخالف گئی۔ جڑے مرزائیاں نو بہن برا کہندے رہے انہاں تو حق دتی، جڑے ہر آن والا کہندا 295 سی غلط ہے، پورا پاکستان صحیح چل رہا، صرف حضور کی عزت کا قانون خراب، تے تسی اسلام نو پرچی دتی نا تے اے پرچی دی نامت اعمال قیامت والے دن تل جائے گی۔ تے ہو سکتا ہے پرچی یا رسول اللہ اس ویلے جدو مسیتاں دے سپیکر اتر رہے، یمن ہتھوں چلا گیا، عراق چلا گیا، شام چلا گیا، کشمیر چلا گیا، حضور اس ویلے میں اور کچھ نہیں سی کر سکتا، میں بڑا کمزور آدمی سی، جڑا اوکھا ویلا سی میں ایک پرچی تہاڈے دین نو دے دیتی سی، بس اس پرچی دے ذریعے حضور دا دین لیاؤ تخت ہوتے۔ ساڈی تسی جیڑی ڈیوٹی لائی اس مسیتی تے جھاڑو میں دے دیاں، ساڈی جیڑی تساں ڈیوٹی لائی اسی کردے رہاں۔ حضرت عمر جھاڑو دے سکدے تے مولوی خادم کیوں نہیں دے سکتے؟ اسی جھاڑو مسیت دے دیندے رہاں گے، لیکن حضور دا دین ہوتے تخت ہوتے لیاؤ، او دے واسطے ہر بندہ سمجھے میں لے آنا ہے، میں لے آنا ہے، رہے گا یوں ہی ان کا چرچا رہے